لیکن جدوں حضور آندے نا تے فاطمہ بنت اسد حضور نو ویکھ کے کھڑیاں ہو جاندیاں. جدو فاطمہ بنت اسد حضور نو ویکھ کے کھڑیاں ہوندیاں نا تے ایک دن حضور علیہ الصلوۃ والسلام اپنی چاچی نو کہن لگے چاچی پتراں دے آن تے نا ماواں نو کھڑا نہیں ہونا چاہیدا. پتر آون تے ماں کھڑی نہیں ہونی چاہیدی بلکہ ماں آوے تے اولاد نو کھڑا ہونا چاہیدا ہے. تے چاچی تسی میرے آن تے کھڑیاں نہ ہویاں کرو. حضور علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں حضرت علی المرتضیٰ دی امی جان کہن لگی بیٹا اے میرے پیارے بھتیجے میں ایویں آپ کھڑی نہیں ہوندی مینوں کھڑا کرن والا کوئی اور ہے. مینوں کھڑا کرن والا کوئی اور ہے. جدوں تسی اندر آندے جے اے جڑا بچہ میرے جسم دے اندر موجود ہے میرے پیٹ دے اندر جڑا بچہ پل رہا ہے اے اپنے پیر میرے پیٹ دے نال اکڑا دیندا ہے. میں اٹھ کے کھڑی ہو جانیاں نال ہاتھ پہ گئے بھی تو آواز آندی ہے اٹھ اماں کھڑی ہو تینوں پتہ نہیں نبیاں دا امام آ گیا ہے. تینوں پتہ نہیں نبیاں دا امام آ گیا ہے. نبیاں دے امام دے آنتے علی ماں دے پیٹ دے اندر بھی ادب کر دے نے. ایتھے ادب دی نشان دے ایتھے ادب دے اندر حضرت سخی سلطان بہو رحمت اللہ علیہ آپ دا قلم ہی اٹھیا. آپ نے فرمایا کہ ادب دا مقام کی ہے ادب والیاں نو اللہ عزتاں کیویں عطا فرماندا ہے. آپ نے فرمایا آپ نے سخی سلطان بہو رحمت اللہ علیہ آپ فرما دے نے علم پڑھیا جوہر نہیں بنے دے جڑے ہومن ذات کمینے دل کٹی نہیں سونا بندا پاویں جڑیے وچ نگینے شوم کلو کدی داد نہیں ملدی پاویں ہومن لکھ خزینے بنا ادب نہیں جاتے او نہیں حضرت باؤ پاویں مریے وچ مدینے ہو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ غوثیہ. ساڈی اس اج دی بزم دے خوبصورت مہمان آل نبی اولاد علی حضور صاحبزادہ پیر سید عثمان شاہ صاحب الحمدللہ جلوہ افروز ہو گئے تے سید دے آن تے پھر محفل نو چار چند لگ جاندے ہیں. سید بھی ہوئے تے عالم بھی ہوئے تے پھر کیا بات ہو جاندی ہے. حضور علیہ السلام دے پیارے غلاموں حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دی والدہ فاطمہ بنت اسد فرما دیا نے میں نبی دے نال کعبہ اللہ شریف دا طواف کر رہی ہوں. پہلا چکر دوسرا چکر تیسرا چوتھے چکر دیواری آئی ہے. حضرت فاطمہ بنت اسد فرما دیا نے میرے جسم دی کیفیت تبدیل ہو گئی.
میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم فاطمہ بنت اسد نال نے میرے آقا نے فرمایا چچی کی ہویا ہے تھوڑے چہرے دی رنگت کیوں بدل گئی ہے چہرے دے آثار کیوں بدل گئے نے آپ دی چچی کہن لگی مجھ لگدا ہے بیٹے دی ولادت دا ویلا آ گیا ہے آکھیا چچی جلدی دے نال پھر طواف مکمل کرو کہنے لگیاں مکمل نہیں کیتا جانا آکھیا چلو پھر چچی گھر دے اندر چلنے آپ کہنے لگیاں گھر بھی نہیں جایا جانا گھر دے اندر بھی نہیں جایا جانا کعبۃ اللہ شریف دی دیوار پھٹ گئی آواز آئی ہے اپنے گھر دے اندر نہیں جایا جانا اپنے گھر دے اندر اگر نہیں جا سکتی میرے گھر دے اندر میرے گھر دے اندر جا میرے گھر دے اندر جا حضرت علی المرتضیٰ دی ولادت ہو گئی میں آکھیا شریعت کہندی ہے جدوں اولاد ہو جاوے عورت نو حکم ہے کہ جناب ہاتھ نہیں لگا سکتی نفاست دے نال عورت پری ہے بھائی علی تیری پاکی تو قربان جاواں تیری ولادت اللہ دے گھر دے اندر ہوئی ہے ایویں نہیں گل کیتی اللہ دا قرآن بولیا ہے اللہ دے قرآن دے اندر فرمایا گیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا حضرت علی ولادت ہو گئی 3 دن آپ کعبۃ اللہ شریف دے گھر دے اندر رہے چوتھے دن جدوں ماں گئی نا تے حضور نو پتہ چلیا بھی چاچی جان گھر آ گئی نے تے اللہ نے بیٹا عطا کیتا ہے حضرت علی المرتضیٰ ویکھن دے واسطے نا اپنے ویر نو گھر دے اندر گئے تے آکھیا چاچی مبارک ہوے اللہ نے پتر دیتا ہے تے لیاؤ بخاؤ تے صحیح مینوں جدوں حضور علیہ السلام دے ہتھاں دے اندر علی پاک آئے نا تے آپ دی علی دی والدہ نے نا اکھاں وچوں آنسو ڈگ پئے تے حضور نے فرمایا چاچی کی گل ہے اللہ پتر دے وے خوش ہو ویدا ہے تہاڈیاں اکھاں دے اندر آنسو نے حضور علیہ الصلوۃ والسلام دے پیارے غلاموں آپ دی چاچی کہن لگی بیٹا اللہ نے مینوں پتر دتا ہے بڑی خوشی دی گل ہے پر انج لگدا ہے میرے پتر دیاں اکھاں کوئی نہیں اج 3 دیہاڑے ہو گئے نے میرے پتر نے اکھاں نہیں کھولیاں انج لگدا ہے جویں دیاں اکھاں ہی کوئی نہیں انج لگدا ہے جویں دیاں اکھاں ہی کوئی نہیں اے پترا مینوں اللہ نے پتر تے بڑا سونا دتا ہے کملی والیا مینوں لگدا ہے دیاں اکھاں ہی کوئی نہیں میرے آقا نے فرمایا چاچی ذرا ویکھ تے صحیح مینوں وکھا میں ویکھنا حضرت علی المرتضیٰ دے چہرے وال جدوں آقا نے ویکھیا ہے علی المرتضیٰ نے فوراً اکھاں کھول کے کملی والے دے ودوہا دے چہرے دی زیارت کیتی ہے حضور علیہ الصلوۃ والسلام کہن لگے چاچی تو کہندی دیاں اکھاں ہی کوئی نہیں جویں دیاں اکھاں اللہ نے اینو عطا کیتیاں نے دوواں جہاناں دے اندر اللہ نے ایسیاں اکھاں بنائیاں دوواں جہاناں دے اندر اللہ نے ایسیاں اکھاں بنائیاں ہی نہیں حضرت علی المرتضیٰ آپ دی ولادت بے مثال آپ دا علم بے مثال میرے آقا علیہ السلام دی حدیث مبارکہ حضور علیہ السلام نے فرمایا پوری کائنات دی اندر عابد زاہد عالم میرے ویر علی تو وڈا ہے ہی کوئی نہیں تے میں پہلے بھی عرض کیتی پھر عرض کراں گا کہ 3 منافق نا کیونکہ عالم دین بیٹھے نے میں تے سبق سنا رہا 3 منافق حضرت علی دی خدمت دے اندر حاضر ہوئے آئے تے امتحان لین واسطے انہاں آکھیا بھی علی دے بارے بڑا سنیا ہے کہ حضور نے فرمایا من کنت مولا فہذا علی مولا کہ جس دا میں مولا اس دا علی مولا بڑی ایوی حدیث انا مدینۃ العلم و علی بابھا کہ حضور نے فرمایا میں علم دا شہر تے علی اس دا دروازہ تے انہاں کہا علی دے کول امتحان نہ لئیے ہن تے سبحان اللہ بولو جلدی جلدی میں چلنا ہے اگے
بلکہ میں تے وائم کہاں گا کہ علی کے چاہنے والوں کہ دل کالے نہیں ہوتے علی کے چاہنے والوں کہ دل کالے نہیں ہوتے جہاں نور ولایت ہو وہاں تانے نہیں حضرت علی المرتضی شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ دے کول تین منافق آگئے آکے کہتے نے علی تیرے آسی امتحان لیندے واسطے آئے آپ نے فرمایا بولو جو بولو گے میں دساں گا جو پوچھو گے انہاں دا جواب دیواں گا کیونکہ قرآن دے اندر جو کچھ موجود ہے اللہ نے سب دا علم مینوں عطا فرمایا ہے قرآن دی جس آیت دا نزول جتھے ہویا ہے جویں ہویا ہے جس طرح ہویا ہے میں سب کچھ جانن والا ہاں حضرت علی المرتضی نو پہلا سوال کر دینے کہندے نے علی اگر تو اینا علم تے ناز کرنا ہے اینا ہی اگر تیرا علم ہے دس جڑا ایسا کام ایک کیڑا ہے جڑا ساری دنیا تے ویکھ دیئے پر رب نہیں ویکھدا ساری دنیا میں دیئے پر رب نہیں ویندا پاس بیٹھیاں نے آکھیا اندی عقل ماری گئی سوال کنجدہ کر دے پہنے کائنات ایسی کوئی چیز ہے ہی نہیں جڑا رب نہ ویکھدا ہوئے حضرت علی المرتضی دی زبان کھلی ہے ان جملہ سن کے محبت نال بولے آجے حضرت علی فرمان لگے کائنات دے اندر ایک کم ایسا ہے جڑا رب نہیں ویندا انسان ویکھدا ہے اللہ نہیں ویکھ سکدا او خواب جڑا انسان ویکھدا ہے کیونکہ اللہ دی شان ہے اللہ جاگ رہا ہے انہوں نہ نیند آندی ہے نہ اونگ آندی ہے اونا منافقہ نے دوسرا سوال کیتا کہنے لگے علی میں سانو اے دس پوری دنیا دے اندر ایسی جناب قرآن عظیم کتاب ہے قرآن تو اونچی کوئی کتاب نہیں علی پھر سانو دس قرآن دے اندر ہر چیز موجود ہے لیکن ایک شے ایسی ہے جنہیں قرآن دے اندر موجود نہیں حضرت علی فرمان لگے قرآن دے اندر جو لکھیا ہے سچ لکھیا ہے قرآن دے اندر موجود نہیں تے ایک جھوٹ نہیں لکھیا واہ علی تیرے علم تو قربان جاواں میں دیکھو ہی کہاں گا کہ زمین بولی زمن بولا علی مولا دیکھو بھی میرا ٹائم 2 سے 3 منٹ رہ گیا 2-3 منٹ میں علی دا کو ذکر ہی کرنا ہے علی مولا تے علی مولا مومن بندے دے دل چو علی جا سکدا نہیں تے منافق بندے دے دل چ علی آ سکدا نہیں ایک کتاباں دے اندر ہے کہ اگر مومن تے منافق دی پہچان کرنی ہوے نا تے حضرت علی دا نام لو جندا چہرہ کھل جاوے سمجھ لو مومن ہے تے جندا چہرہ پہلا بھی لگایا جاوے سمجھ لو منافق ہے تے آخری جملے نے زمین بولی زمن بولا علی مولا علی مولا زمین بولی زمن بولا علی مولا علی مولا زمین بولی زمن بولا علی مولا
نا یار انج نہ کرو مسجد یا فضاواں تے دیواراں گونجنیاں چاہیدیاں نے پتہ چلنا چاہیدا نورانی مسجد دے اندر حضرت علی دا ذکر مناون والے بیٹھے نے حضرت علی دی یاد منا کے بیٹھے نے دوواں ہتھاں نو بلند کر کے ڈنڈے بنا کے تے علی دے ذکر دے اندر شامل ہو جاؤ کسے بندے دے ہاتھ تھلے نہ ہون جڑا علی نو منن والا ہے بلند کر کے بولے گا زمین بولی زمن بولا زمین بولی زمن بولا زمین بولی زمن بولا علی مولا علی مولا یہ جا بولی یہ دل بولا علی مولا علی مولا علی مولا علی مولا